حاضرین و ناظرین، سامعین شائقین، عقیدتاً رحمت اللہ مسافر کہ میں غریبی دے شوہ چوں بڈدا رہیا، بخت ستڑے نوں حیدر جگا چھوڑیا اے۔ میں غریبی دے شوہ چوں بڈدا رہیا، بخت ستڑے نوں حیدر جگا چھوڑیا اے۔ لکھ احسان ہن انہاں دے جو میں وس پیاں، تنبا بن تار حیدر وجا چھوڑیا اے۔ اور میں تاں ہم جو بھنوراں طوفاناں دے وچ، بڈدا بیڑا میرا بنے لا چھوڑیا اے۔ اور میرے جنتی ہون وچ وی کوئی شک نہیں، جو مینوں لجپالا اپنا بنا چھوڑیا اے۔ کیوں نہ آکھاں میں ہر ہک نوں آہدا وداں، جو آس ہر ہک نوں حیدر پجا چھوڑیا اے۔ مکیاں تنگیاں سجاد ہن خدا دی قسم، پنج تن دے گھرانے رجا چھوڑیا اے۔ مہربانی، بہت شکریہ۔ بھائی مسافر صاحب، کہ بندہ ہک ادھ مخلص سنگت اچ رکھ، یار سارے شہر دی کیہڑی لوڑ ای؟ ہن اچیاں ٹبیاں جھلیاں نی، نیویں تھار دی کیہڑی لوڑ ای؟ تے کجھ نرمی سجن سجاد دا کر، ایڈے قہر دی کیہڑی لوڑ ای؟ یار میں جو گڑ دے کھادیاں مر ونجنا اے، مڑ زہر دی کیہڑی لوڑ ای؟ مہربانی، بہت شکریہ۔ بھائی مسافر صاحب، کہ اتھے کدی نہیں سر دیاں فصلاں جمیاں، جس بھوئیں چ تراڑے ہوندن، گھٹ لگدے اکھیں دیاں پٹیاں ہوندن، ساہے ہاں دے ساڑے ہوندن۔ تے کم ظرفاں نال، گوہر بھائی، کم ظرفاں نال سجاد قریشی وت کدن گزارے ہوندن۔ بندے دسن دے دانے وینے لگدن، پر نیت دے ماڑے ہوندن۔ بہت شکریہ، مہربانی۔ دوستو، کہ ہتھ ہولا رکھ بے تکیائیاں توں، تیری میری جڑدی جنگ نہیں۔ اوئے آکھے لگ کے نویاں لگدیاں دے، جند ظلم دی سانگ تے ٹنگ نہیں۔ اور سارے ملک توں ڈھیر سجاد غریب اے، مہر الطاف۔ سارے ملک توں ڈھیر سجاد غریب اے، تائیں تیرے وی اگلے رنگ نہیں۔ پر پتہ یارہی دا لگدا اے 12ہی نوں، جداں تھیں چوں لبھدی کنگ نہیں۔ بہت شکریہ جی۔ مہربانی جی، مہربانی، مہربانی۔ بھائی جان، کہ دوستو، کہ دانت دے سنگدل چیڑے ہو، تساں ضد نوں سٹنا کوئی نہیں۔ بھاویں اوڈھراں کھپرے وانگ ڈنگیسن، تساں وطن تے ہٹنا کوئی نہیں۔ اور رلے میرے لڑھ گئی غربت دا، تساں جتن وی کٹنا کوئی نہیں۔ تیرے شہر اچ موت سجاد نوں آوے، تساں سنبھل وی گھتنا کوئی نہیں۔ اور بھائی گوہر صاحب، کہ ڈھلی دیگر جنگ تنہائیاں دی، مڑ کلیاں لڑنی پئے گئی۔ اٹھی جگر اچ پیڑ وچھوڑیاں دی، راجہ ظہور صاحب، بہت مہربانی۔ اٹھی جگر اچ پیڑ وچھوڑیاں دی، ساہ ہیر کے جرنی پئے گئی۔ تے مسافر بھرا، کھوٹے لیکھ سجاد جو اپنے ہوئے، بازی جتی ہوئی ہرنی پئے گئی۔ یار اے عید وی اپنیاں لگدیاں توں پھٹ پھٹ کے کرنی پئے گئی۔ والسلام۔